الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فإن أحسن الكلام كلام الله، وخير الهدى هدى محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها، كل محدثة بدعة، كل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلنا قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون. آمنت بالله صدق الله العظيم. ہر قسم دی تعریف توصیف کبریائی بڑائی اس اکیلے اللہ وحدہ لا شریک واسطے، جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا ہے، او دے تو علاوہ کوئی دوسرا عبادت دے لائق نہیں، نہ رکوع دے نہ سجود دے. درود السلام آقا دو جہاں، امام کائنات، امام الہدا والی بتہا، امام الاولین، امام الآخرین، امام الحرمین، امام القبلتین، جد الحسن والحسین، پیارے محبوب جناب محمد. آواز آنی چاہیے دی سارے دی. بھائی تھوڑا جگہ آ جاؤ، حالی بڑے خطیب آنے نے، تسی ہونے نال اینے ٹھنڈے پئے ہو، اگے آ جاؤ تھوڑا جہا، تانوں تکلیف ہے؟ چلو کوئی تہاڈا تے خیر ہے، تے آ باقی جڑے تندرست نے نا، تے اے تھوڑے تھوڑے اگے ہو جاؤ، اللہ تہاڈی محبت قبول فرمائے. تے آ جڑے باہر بیٹھے نے ابھی اندر آ جاؤ یار، انشاءاللہ قرآن پڑھنا ہے جے رج کے، تے سننا ہے رج کے تسی، انشاءاللہ اٹھ کے اندر آؤ سارے ساتھی، اللہ تانوں جزائے خیر دے ماشاءاللہ. تے سارے نے محبت نال درود پڑھنا ہے، بار بار درود پڑھنا ہے، اور انشاءاللہ محفل دے اندر برکت آندی جائے گی. پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر تے، معزز سامعین حضرات، میرے ذمے جو موضوع لگایا گیا ہے وہ ہے توحید باری تعالی، اللہ دی توحید، او مالک او خالق جڑا پوری کائنات نو پال رہا ہے. توحید، او ذرا بلا تمہید میں قرآن پاک دی آیات پڑھنا چاہنا، تے صرف اور صرف قرآن سن کے سبحان اللہ او لوگ کہن کا جنہاں نو قرآن نال محبت ہے. مینوں دوسرے کسی نال شکایت نہیں، اللہ دے قرآن دا بڑا پیارا انداز ہے. آؤ سنو، تیان نال اللہ فرما رہے نے،
अपना तारफ करवा रहे ने अपनी पाक किताब के अंदर अल्लाह ने किस तरह अपना तारफ करवाया है। अल्लाह देने अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकी मालिकी यौमिद्दीन इय्याका नाबुदु व इय्याका नस्तईन। अल्लाह देने अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन सारिया तारीफा उस अल्लाह दे लई ने उस खालक दे लई ने उस मालक दे लई ने जेड़ा पूरी कायनात नूं रोटियां खवा रहा है। अल्लाह रोजियां अता फरमा रहा है। अल्लाह किस तरह रोजियां अता फरमा रहा है। अल्लाह उस कीड़े नूं भी जेड़ा पत्थर दे अंदर है अल्लाह उसनूं भी रोजियां अता फरमा रहा है। अल्लाह जानदारा नूं भी अता फरमा रहा है। अल्लाह हवाना नूं भी अता फरमा रहा है। अल्लाह इंसाना नूं भी सारिया नूं रोजी देण वाला कौन है बोलो मिल के रोजी देन वाला कौन है खिलान वाला कौन है। उदिया बड़िया प्यारिया तारीफा ने अपनी तारीफ खुद कर रहा है आंदा अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम। उदिया बड़िया प्यारिया सिफता ने ओ रहमान भी है ओ रहीम भी है मालिकी यौमिद्दीन मालिक कयामत दे दिन दा कयामत दा दिन होएगा मेरा कल्ला अल्लाह मालिक है मेरा अल्लाह अदल दी कुर्सी ते बैठा होएगा। अंबिया चुके होंगे सामने अंबिया दियां निगाह चुकियां होंगियां अज अल्लाह दी जात गुस्से दे अंदर ने हदीस नु पढ़ो इको अल्फाज जारी होंगे अल्लाहुम्मा रब्बना वज़ीर अल्लाहुम्मा रब्बना वज़ीर। अल्लाह मैनू अपनी जान दी खैर चाहिदी है अल्लाह मैनू अपनी जान दी खैर चाहिदी है पर इको कायनात दा इमाम इको कायनात दा लाड़ा इमामे कायनात इमामे अहले हदीस प्यारे महबूब जनाबे मुहम्मद मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ज़बान ते लफ्ज की होंगे आप फरमा रहे होंगे अल्लाहुम्मा रब्बे उम्मती अल्लाहुम्मा रब्बे उम्मती फाबका नाल मेरा नबी रोंदा होएगा उम्मत दी खैर मंगदा होएगा ता अल्लाह फरमा रहे ने मालिकी यौमिद्दीन मालिक कयामत दे दिंदा मालिकी यौमिद्दीन इय्याका नाबुदु व इय्याका नस्तईन। मेरे अल्लाह असीं तेरी इबादत करने आ इबादत किदी करी दी है अब बोलो मिलके इबादत दे लायक कौन है रियाजत दे लायक कौन है रकू दे लायक कौन है सजदे दे लायक कौन है नजर दे लायक कौन है न्याज दे लायक कौन है। ओ अकेला अल्लाह है इय्याका नाबुदु इय्याका इय्याका। आज कुरान में पढ़ के इंशाल्लाह भुख नु दूर कर छड़ना है क्योंकि मेनू हुक्म होया है शायर इस्लाम मोहसिन हसन बिलाली साहब फरमा रहे सन रहमानी साहब कुरान पढ़ना मैं क्या मैं ते कुरान दा पहले दीवाना शायर इस्लाम सुनो ध्यान नाल अल्लाह फरमा रहे ने इय्याका नाबुदु हुआ इय्याका नस्तईन। इबादत कल्ले अल्लाह दी ते मदद मंगनी है ते किदे कोलू मदद मंगनी है ते किदे कोलू अल्लाह कोलू मदद मांगनी है। आओ कुराने पाक दा दूसरा मुकाम सूरत दा नाम सूरा अल बकरा पहला पारा अल्लाह फरमा रहे ने खुद अपने बारे अल्लाह दे ने या अय्युहन नास उबुदू रब्बकुम अल्लज़ी खलक़कुम व
والذین من قبلكم لعلكم تتقون یا ایوہ الناس اعبدوا اے لوگو کائنات دیو عبادت کدی کرنی ہے یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم اس اللہ دی عبادت کرنی ہے جنہیں توانوں پیدا فرمایا ہے جڑا تہاڈا خالق ہے جس اللہ نے توانوں پیدا کیویں فرمایا ہے آو سنو دھیان نال اللہ دا قرآن جے میں تے قرآن دا دیوانہ وا اللہ فرما رہے نے بسم اللہ الرحمن الرحیم حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفة امشاج نبتلیه فجعلناه سمیعا بصیرا اس اللہ نے تینوں کی میں پیدا فرمایا ہے اور رب کہہ رہے آئے یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم انہاں لوگوں نے پیدا کیتا جڑے تہاڈے تو پہلے سن لعلکم تتقون عبادت کر کے او متقی بن جاؤ کون اللہ الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون میں ترجمہ پھر انج کرنے لگا ہوا کیویں ساتواں آسمان کھلارے نے او کیویں جگمگ کر دیں تارے نے او کیویں ساتواں آسمان کھلارے نے کیویں جگمگ کر دیں او تارے نے کیویں سورج دے لشکارے نے تے کیویں کرنن چن نوران دیا واشان رب رحمان دیا او واشان رب رحمان دیا جنو چاوے پیغمبر او چھوڑا ہے او تے خالق مالک کل دائے جنو چاوے پیغمبر او چھوڑا ہے او تے خالق مالک او کل دائے انو جدوں پکارو او سن دائے انو جدوں پکارو او سن دائے انو صفتاں سننا سنان دیا واشان رب رحمان دیا واشان رب رحمان دیا کون اللہ کئی وعدہ فرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون کئی وعدہ فرون باللہ
تھی کس طرح کفر کر دے اس اللہ دے نال انکار کرتے پھرتے ہو اس اللہ دا کئی وعدہ فرون باللہ وکنتم امواتا حالاں تسی مردے سادے تسی مردے سادے تہاڈا وجود ہی کوئی نہیں سی اس اللہ نے کی کیتا فاحیاکم اس اللہ نے توانو زندہ کیتا زندہ کرن والا کون ہے کلا اللہ زندہ والی صفت کی اندر ہے کلے اللہ دے اندر اللہ تو علاوہ اور کوئی زندہ کر سکتا اللہ یہ دینے فاحیاکم ثم فراخی واسطے سننا یمیتکم پھر ایک وقت آئے گا اللہ تو فوت کر دے گا اللہ تو موت دے گا موت تو بعد اگلی زندگی فاحیاکم پھر فوت ہونے تو بعد اللہ تو دوبارہ زندہ کرے گا وہ زندہ کرنے قادر ہے لوگ کون اللہ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ پھر کہہ دیو قرآن سننے دا ذوق ہے جی کیونکہ مینوں حکم آیا کہ صرف قرآن پڑھنا ہے کیونکہ میرے بزرگ مصنف کتب کثیرہ محسن حسن بلالی صاحب دے والدے محترم میں قربان جاواں سنو تیان نال ہوا الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم معبود اکیلا ہے تہاڈا معبود اکیلا ہے کلا ہے او دا کوئی شریک کوئی حصے دار کوئی دوسرا او دی صفت کی ہے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ او دی صفت ہے او رحمان بھی ہے تے رحیم بھی ہے تو عید ایدا نا ہی نہیں خالی کہ کلمہ پڑھ لے لا الہ الا اللہ تو عید ایدا نام نہیں پڑھیا لا الہ الا اللہ منگیا غیرا کون آؤ تو عید دا ور سکھنا جے رب دی قسم ہے آ چھوٹا جیا پرندہ چھوٹا جیا بولدا ہے اللہ نے او دے بولن دا قرآن بنا چھڑیا جے حضرت سلیمان علیہ السلام اللہ نے ساریاں بولیاں سکھلائیاں سن پرندیاں دیاں اگر ہویا کہ قرآن کو پوچھئے سورت دا نام سورہ نمل انیاں پارا وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ حضرت وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ حضرت سلیمان علیہ السلام نے دیکھیا سارے پرندے نظر آ رہے نے پر ہدہد نظر آؤدا نبی نو نظر نہیں آ رہا نبی کی آندا ہے لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا
عذاباً شدیداً اولا عذباً نور خود خود آگیا میں انو سب سزا دیواں گا تے یا اولا عذباً نور یا میں اس خود خود نو زبا کر دیواں گا اولا یا تینی دی سلطانی مبین یا خود خود میرے کول کوئی دلیل لے کے آئے گا فاما کا تغیر بائی دن فقال احد بما لم تحبی قرآن دیائے میں برکتا نہیں قرآن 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 قرآنی میرے ایک بڑے پیارے دوست نے حاجی محمد مختار صاحب سعودی عرب دے اندر نے دعا کرو اللہ انہوں صحت والی زندگی عطا فرمائے حاجی صاحب میں کال فرمان لگے رحمانی صاحب اگر میں تو اڈی تقریر لگائی سعودیہ دے اندر میں بیٹھا ہویا دیکھے شانے زیابہ تقریر کہندہ مصری بھی بیٹھے ہوئے یمنی بھی بیٹھے ہوئے عربی بھی بیٹھے ہوئے تو کہندا کہ قرآن سن رہے نے قرآن سن کے چومی جا رہے نے آدھے نے قرآن اللہ دی قسم میرے ہاتھ دے اندر قرآن ہے غلط بیان نہیں کر رہا آدھے میں تواڈی تقریر بند کر کے پاکستان دا ایک معروف بہت بڑا اس وقت دے اندر بڑا معروف عالم ہے بہت اودی شہرت ہے بڑی بڑی دور تک اودیاں تماں نے اگے میں اودا بیان لایا اگے میرے سامنے ہاتھ جوڑن لگ گئے آکھن لگے اللہ دی قسم ہے جیڑا پہلے قرآن والا آیا زی قرآن سنا فمن کا سوائر بائید یہ قرآن دیاں برکتاں نے قرآن دیاں برکتاں نے تھوڑی جی دیر گزری ادھروں خود خود بھی آ گیا فقال احد تو بما لم تحبی وجئتک من سبع بنا یقین انی وجدت امرأة تملکون و اوتیت من کل شیء ولوا عرش عظیم خود خود بول کے کہنے لگا اے اللہ دے نبی اے سلیمان جی میں سبا دے اندر گیا سا اس علاقے دے اندر انی وجدت امرأة تملکون و اوتیت من کل شیء ولوا عرش عظیم اوتھے میں ایک عورت نو دیکھے آئے جس عورت دے کول بہت بڑا تخت ہے وہ عورت ملکہ ہے وجدتوا و قوما یسجدون للشمس من دون اللہ و زینا لهم الشیطان اعمالهم فصدهم عن السبیل فهم لا یهتدون اگے اوتھے میں ایک عورت نو پایا ہے جیڑی عورت تے اودی قوم دے لوگ ابو بکر معاویہ صاحب تشریف لیا چکے نے انشاءاللہ میں مختصر کر رہا ہوں چند کڑیاں میرے وال توجہ میرے وال قرآن سنو وجدتوا قوما یسجدون للشمس آکھن لگے کہ آکھن لگا خود خود کہ میں اس قوم نو تے اس عورت نو پایا ہے یسجدون للشمس او سجدہ کر رہے نے سورج نو من دون اللہ اللہ نو چھڑ کے وزینا لہم الشیطان شیطان نے انہاں دے عملاں نو انہاں دے اوتے بڑا خوبصورت بنا کے پیش کیتا ہے فصدہم عن السبیل فہم لا یہتدون او سیدھے رستے دے کولوں او پٹک چکے نے حالانکہ او ہدایت پان والے نہیں اللہ یسجدون
لِلَّهِ الَّذِي يُخْرِجُ الْخَبَأَ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَيَعْلَمُ مَا تُخْفُونَ. قربان جاما خود خود میں تیری اس پیاری زبان تو بول رہا ہے تے تیرا بولنا اللہ نے قرآن بنا کے آخر الزمان پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے نازل فرما چھڑیا. کنا پیارا بول رہا ہے ودود کی اندر اللہ یسجد اللہ اللہ یسجد. کاش اے ایت مبارکہ نورانی نو بھی سمجھ آ جائے, کاش اے ایت مبارکہ دی کوکب نو بھی سمجھ آ جائے, کاش اے ایت مبارکہ دی حنیف قریشی نو بھی سمجھ آ جائے, کاش اے ایت مبارکہ دی او لوگانو سجدے کروانے والو درباراں تے رب دی عبادت دے وچوں نکال کے لوگانو سجدے کروانے والو, کاش اے ایت تہاڈی سمجھ دے اندر آ جائے. عبداللہ شیخ پوری دا روحانی فرزند اللہ دی قسم ہے جگہ جگہ تے قرآن پڑھ رہا ہے. اللہ یسجد للہ الذی یخرج الخبأ فی السماوات والارض. حالانکہ سجدہ اس اللہ نو کرنا چاہیدا ہے جس اللہ نے زمین دے وچوں ساریاں انگوریاں ساریاں چیزاں دا خالق کون ہے, پھل پیدا کرن والا کون ہے, فروٹ پیدا کرن والا کون ہے, بھینس چارا سبز کھاندی ہے اودیاں تھناں دے وچوں سفید دودھ پیدا کرن والا کون ہے, کلا اللہ او سنتیاں نال تے نال خود خود آندا کی ہے. ہوا یا لم ما تخفون ہوا ما تعلنون, آندا کہ او اللہ جاندا ہے چھپیاں رازاں نو. چھپیاں رازاں نو کون جاندا ہے؟ کلا اللہ. تے نال آندا کی ہے اللہ اللہ لا الہ اللہ رب العرش العظیم. اے ہوئی دعوت سی سارے نبیان دی. وما ارسلنا قبل کا من رسول الا نوحی الیہ انہ لا الہ لا الہ الا انا فاعبدون. اے ہوئی دعوت سی امام الانبیاء دی, اے ہوئی دعوت سی امام کائنات دی. آپ ایک دفعہ بیت اللہ دے اندر تشریف لے آئے, اللہ تانوں ساریاں نوں بیت اللہ دی زیارت کروائے. میں تازہ کر کے آیا ابو بکر صدیق صاحب, میں تے تازہ کر کے آیا, سینہ ٹھنڈا کر کے آیا. اللہ تہاڈا وی کرے, اللہ تہانوں ساریاں نوں لے جائے. تے میں حدیث پڑھ رہا سا, بیت اللہ سی. تے ایک دن محبوب نے فرمایا اے مشرکین مکہ کہہ دے وہ لا الہ لا الہ الا اللہ, اللہ تو علاوہ معبود کوئی نہیں, اللہ تو علاوہ. آخری میری باتاں آخری پھر سی انشاءاللہ, قرآن بڑا سی. اللہ تو علاوہ معبود, اللہ تو علاوہ حاجت روا, اللہ تو علاوہ مشکل کشا, اللہ تو علاوہ سجدے دے لائق, اللہ تو علاوہ رکوع دے لائق, اللہ تو علاوہ نظر دے لائق, اللہ تو علاوہ نیاز دے لائق. سارے ترجمے اے دے نے, آپ فرما رہے نے لا الہ لا الہ. مشرکین مکہ نے سنیا, انہاں بدبختاں نے سنیا, انہاں بد نصیباں نے سنیا, انہاں نے چوڑیاں پتھراں دیاں پھڑ لیاں. محبوب نو پتھر مار رہے نے, محبوب پتھر کھا رہے نے. میں قربان جاواں میرا کلا نبی بیت اللہ
اللہ دے اندر پتھر کھا رہا ہے، ادھر ایک دوڑدا دوڑدا گیا، انہیں جا کے آکھیا ابو بکر تو کار دے اندر بیٹھا ہویا ہے، ادھر بیت اللہ دے وچ تیرا اج کلا نبی مار کھا رہا ہے، کلا تیرا محبوب مار پیا کھاندا ہے۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دوڑے دوڑے آئے، آ کر کے محبوب نو تکا دے کے محبوب نو گرایا، گرا کر کے محبوب تے لیٹ گئے، تے نال آندے کینے مشرکین مکہ نو اللہ دا قرآن چمیاں پارا جے آندے نے آتا قتلوما رجلا ان یقول ربی اللہ، کیا اس بندے نو مار دے ہو جنہ دا جرم ای ہوئی ہے، جنہ دا قصور ای ہوئی ہے، آتا کو تولونا راجولن ایا کولا ربی اللہ، جنہ دا قصور ای ہوئی ہے، جیڑا آندا ہے کہ میرا رب کلا اللہ ہے، کلا ہے۔ پھر روایت دے اندر آؤں دائے شیخ محترم روایت دے اندر آؤں دائے کہ نبی پاک نو پسینہ آیا سی، حضرت سیدنا ابو بکر نو ہی لگ گیا، او میرے نبی دا پسینہ، میرے نبی دا پسینہ خوشبودار پسینہ، میرے نبی دا پسینہ خوشبوواں والا پسینہ۔ آؤ سنو سنو دھیان نال، اس کلمے دی وجہ تو محبوب دیاں بیٹیاں نو طلاقاں دتیاں گئیاں، اسے کلمے دی وجہ تو میں بیت اللہ دے اندر کھڑا سا، بیت اللہ نو مخاطب کر رہا سا، بیت اللہ ہاں ہاں اوہی بیت اللہ ہے، ایک دفعہ میرے نبی صحیح البخاری تیرے اندر نماز پڑھ رہے سن، ایک بدماش نو، ایک بدکماش نو، ایک لانتی نو شرارت سج دیئے لیا کر کے گندی تے بدبودار اوچھری میرے نبی دے پا دیندہ ہے، ہاں ہاں بیت اللہ تو بھی منظر دیکھ رہا سی، میرے محبوب تے گندیاں اوچھریاں پاؤنیاں، بیت اللہ تو سارے منظر دیکھے سن، بیت اللہ تو بڑا قیمتی ہے، تو اوہی بیت اللہ ہے، تینوں میرا محبوب دیکھ رہا سی، ہجرت دی رات محبوب دیاں اکھاں دے وچ آنسو جاری سن، محبوب نے جد نے پیغام دیتا، محبوب نے آکھیا لا الہ الا اللہ لات منات اسا ہو بلدے پجاری، ہل گئے رب دی قسم، آؤ سن لو۔ آج ویجے علماء اہل حدیث دی دعوت تے پیغام کیے، بولو یار، آج علماء اہل حدیث دی دعوت کیے لا الہ الا اللہ، تے انشاءاللہ پھر کبھی اللہ تعالیٰ نے دوبارہ اس مسجد دے اندر حاضری ہوئی نا، تے جڑا قرآن باقی نہیں دا سی، قرآن بڑا سی الحمدللہ، سارا قرآن ہی پڑھیا پیا، انشاءاللہ پھر کدی دوبارہ، اللہ کی دعا ہے جو میں گنہگار نے بیان کیتا اللہ قبول فرما، کہہ دو آمین، سانجی آمین، رولے والی نہیں، رولے والی نہیں، اوہ رے رولے والی نہیں، وہ کدی پھر دساں گا انشاءاللہ، سارے مل کے کہو اللہ قبول فرما، اللہ جنہاں نے پروگرام کروایا قبولیت دے نال نواز دے، اے میرے اللہ شاعر اسلام شاعر توحید و سنت محسن حسن بلالی صاحب دیگر ساتھیوں دے محنتاں اللہ قبول فرما، اللہ میری بیٹی دا دو دفعہ آپریشن ہو چکیا ہے، آج چاند دن پہلا آپریشن ہویا میں ہاسپٹل دے اندر، یہ باوجود آج میری بیٹی نو شدت دی درد سی، میں لاہور 106 راوی روڈ تو لاہور تو کار پہنچیا، نالی مینوں فکر پیدا ہویا آج پیغام توحید دا دینا ہے، میرے ذمے توحید لگائی گئی سی توحید دا پیغام دینا ہے، ایتھے تے نبیاں نے انیاں قربانیاں دے چھڑیاں، اللہ دی قسم ایدے باوجود میں اپنی بیٹی نوں کار دے اندر چھڑ کے اس حالت دے اندر اس مسجد دے اندر پہنچیا، اللہ اگے میں دعا کرنا اللہ جنہاں نوں تیاں دتیاں نہیں انہاں دے مقدر وی ٹھیک بنا دے، اللہ جنہاں نوں تیاں دتیاں نہیں اللہ انہاں نوں صحتاں وی دے دے، اللہ جنہاں نوں تیاں دتیاں نہیں انہاں بیٹیاں نوں انہاں دیاں بیٹیاں نوں کچھ نہ ہوئے،
پھر بیٹی بھی اکلوتی ہے محترم، اکلوتی بیٹی میرے کول، اللہ اکبر، تے جو میرے تے گزر رہی ہے اے میرا اللہ جاندا ہے، انہو علیم بذات الصدور، تے میں دعا کرنا اللہ اے شہنشاہ اللہ سب نو سب دے بچیاں نو بیماری تو محفوظ فرما۔ میرا بھائی بھائی محمد طیب دیگر ساتھی بڑے محبت والے نے، قرآن سننے والے نے، اللہ قبول فرما۔ البدر اسلامک سیڈی سینٹر میرا بھائی دن رات محنت کر رہے ہیں، کوچا کوچا نگر نگر علماء اہل حدیث دے بیانات جگہ جگہ تے، اللہ میرے سویر نو برکات دے نال نواز دے، اللہ تعالی اس بھائی دیا محنت نو قبول فرمائے۔ وما توفیق الا بالله۔